أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینان دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تسان دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ ہواواں فضاواں اندر درود دی چھل پہ جائے فرشتے لکھ کر کے لے جان کل قیامت نو گواہیاں پہ جان کل قیامت دا دن ہوئے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے ہوش تے کھڑے ہون سانو دیکھ کر کے مسکرا پین جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے 27 مارچ 2026 اج دے عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان ام المؤمنین صدیق کائنات صدیق دی بیٹی صدیقہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری اور پاک دامنہ بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت شان مرتبہ بلندی بیان کرنا چاہنا توجہ فرمانا مومن دی شان اور عظمت جدو بھی ان دے سامنے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا ذکر کیتا جاندا ہے نا وہ خوشی دے نال کھل کھلاؤ اٹھدا ہے جوم اٹھدا ہے کہ میری امی دا نام آیا ہے میری ماں دا نام آیا ہے وہ پیار نال محبت نال ذوق دے نال شوق دے نال الفت دے نال چاہت دے نال پڑھدا ہے رضی اللہ تعالی عنہا اور کون سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دی بڑی عظمت ہے آپ دی بڑی شان ہے اور تسی جان دے ہو اے او سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے جنہ دے رشتے دا انتخاب میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے نال خود آسمان والے رب نے کیتا ہے اوہ سبحان اللہ یہ کون سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں تے تہمت لگان والے نے تہمت لگائی میرے آقا بڑے پریشان نے آقا بڑے غمزدہ نے آقا مسجد نبی چو نکل دینے کر جاندے نے منافقین گلاں کر دینے باتاں کر دینے آقا کر چو نکل دینے مسجد میں آندے نے منافقین باتاں کر دینے عبداللہ بن ابی رنگے منافق لوگ نا طرح طرح دیاں گلاں کر دینے آقا بڑے پریشان نے صحابہ پریشان نے کتے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پریشان نے
کتے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ پریشان نے، حتیٰ کہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے کہہ دیتا پیاری عائشہ اور تیرے کولو غلطی نال کوئی گناہ ہو گیا تے رب کولو معافی مانگ لے۔ اماں جی دی اکھاں چ آنسو آ گئے، اماں جی رو پئیاں، فرمان لگیاں سونیاں تسی بھی لوکاں دیاں باتاں اندر آ گئے ہو، تسی بھی لوکاں دیاں گلاں اندر آ گئے ہو، میں قربان جاواں۔ پھر ماں جی دا درد، ماں جی دے الفاظ اور ماں جی دی تکلیف اللہ نے بھی نہ دیکھی گئی، اللہ نے آسمان تو قرآن نازل فرما کے اماں جی دی پاک دامنی دیاں گواہیاں دے دیتیاں نے۔ کون اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، اور ماں جی دا پیار اور میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بڑا پیار، بڑی محبت۔ ادرا توجہ فرمانا، آج دے خطبہ جمعہ میں توڑے سامنے جو بات رکھنا چاہنا، بڑے پیارے بھائی انتہائی قابل قدر محترم جناب چودھری وقاص صاحب، انہوں نے میرے ذمہ عنوان بڑا پیارا لگایا ہے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت، شان اور مقام۔ جڑے ماں جی دے بیٹے نے نا، جڑے فخر محسوس کردے نے ماں جی دے بیٹے ہونتے، ادھرا محبت اور ذوق نال تشریف رکھے آجے، ادھرا پیار دا ثبوت دے آجے، ادھرا آسمان تو قرآن نازل ہو رہے ہیں۔ میں جس مقام میں علی شان نو احباب دی چولیاں دی زینت کیتے، قرآن دا 22واں پارا، سورت دا نام سورت احزاب ہے، اور جڑا مقام میں پڑھے ہیں نا تو دی چولیاں دی زینت کیتے، اللہ نے نا اے پورے رکوع دے اندر نا اہل بیت دی عظمت اور شان نو بیان فرمایا ہے۔ ایتھے اور نہ غلط فہمی دور کر لو، کئی لوگ اہل بیت اندر آپ دیاں بیویاں نو شامل نہیں کردے۔ اللہ نے قرآن اندر نا جڑا مقام میں پڑھے ہے، اے پورے رکوع دے اندر نا اللہ نے اہل بیت صرف اور صرف آپ دیاں بیویاں نو ہی کیا ہے۔ او سبحان اللہ، کنہاں نو کیا اہل بیت؟ آپ دیاں بیویاں نو، مومنہ دیاں، بولو یار مومنہ دیاں ماما نو اہل بیت کے آئے، اور اہل بیت دی اندر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بھی شامل نے۔ اور خالق کائنات نے نا جدو دنیا بنائی ہے نا، دنیا اللہ نے ہر فرد و بشر نو مخاطب ہو کے فرمایا ہے، مرد عورت نو، بچے نو، چھوٹے نو، بڑے نو، امیر غریب شاہ غدا، ہر کسی نو مخاطب ہو کے فرمایا ہے تسی گناہ دے نزدیک جانا نہیں، گناہ نو فرمایا ہے کہ تو اہل بیت دے نزدیک جانا نہیں۔ پتہ چلیا اہل بیت والے گناہاں تو پاک نے، اور ماں جی تا ویسے ہی گناہاں تو پاک نے نا۔ اور میرے مصطفیٰ دے رشتے دا انتخاب آسمان والا رب کرے، اور پھر اس پاک رشتے دا انتخاب آسمان والا رب کرے۔ میرا اور توڑا یقین اور ایمان ہے کہ ماں جی ویسی گناہاں تو پاک نے۔ کھو سبحان اللہ، حضرت توجہ فرمانا، آسمان تو قرآن نازل ہو رہے ہیں، اور قرآن دا انداز بڑا پیارا اور بڑا مٹھا انداز ہے۔ حضرت توجہ فرمانا، آواز آندی مولا فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری تسیر المٹھاس اور لذت تو قربان جاواں۔ مسجد الرحمن اندر آن والے ہو، کچے پکے دی سرزمین اندر بسن والے ہو، پیارے رب دے ہو، پیارے ہو، پیارے رب دے ہو، شہزادے ہو، پیارے رب دے ہو، لاڈلے ہو، پیارے رب دے ہو، سونے ہو۔ اگر قرآن مجید نو اے
بابرکت کتاب نے اس طرح پہاڑاں تے نازل کر دیتا جاندا پہاڑ روئیں دی طرح ریدا ریدا ہو جاندے اللہ نے بابرکت کتاب عظمت اور شان والے کتاب رفت اور بلندی والے کتاب میرے اور تساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک پہ اللہ نے قرآن نو نازل فرما دیتا ہے اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں کوئی دکھی آئے تیرا بدا قرآن سنے کوئی پریشان آئے تیرا بدا قرآن سنے کوئی اولاد دا ستایا ہویا آئے تیرا بدا قرآن سنے کوئی قومے قبیلے تے برادری دا ستایا ہویا آیا سنے رب دا قرآن کوئی بیماریاں دا ماریا ہویا آیا سنے رب دا قرآن کوئی دکھان دا تے بیماریاں دا ماریا ہویا آیا سنے رب دا قرآن آسمان دیاں بلندیاں تو قرآن نازل ہو رہے آئے 1450-1500 سال قبل عرب دی سرزمین تے جبریل امین وحیلہ کر کے آئے نے اللہ فرما دے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرماندے نے سونے میں خالق کائنات تیرے اہل بیت والے تیرے قر والے گناہاں تو پاک کرنا چاہنا وا اہل بیت دی اندر سب نالوں پہلا آپ دیاں بیویاں تے مومنہ دیاں ماما شامل نے خالق کائنات نے مومنہ دیاں ماما نے اور خاص کر کے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا نے گناہاں تو پاک فرما دیتا ہے اور کون اماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا نے ادھر میرے منے تکنا آؤ میں ابتدا دے اندر برا محبت دا پیغام دے دیواں اور توڑے ایمان نے سکون پہنچا دیواں کون اماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا نے کی شان دسا امی عائشہ دی کی شان دسا امی عائشہ دی جن دی شان دے وچ قرآن آیا کی شان دسا امی عائشہ دی جن دی شان دے وچ قرآن آیا جن دے در اقدس تے چل چل کے جبریل وکرن سلام آیا کی شان دسا امی عائشہ دی جن دی شان دے وچ قرآن آیا جن دے در اقدس تے چل چل کے جبریل وکرن سلام آیا اے او بیٹی پاک تب میرے منے دسا صدیقہ کائنات کون ہے دسا ماں جی عائشہ کون نے دسا ام المؤمنین کون نے اے تکنا میرے منے ذرا اور کون ماں جی عائشہ صدیقہ اے اوتے بیٹی پاک صدیق دیے اے اوتے بیٹی پاک صدیق دیے اندے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے بولو بولو اصحاب نبی دے پیارے نے
جنہ تن من دن دین کو وارے نے کون اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے ادھر میرے منے تکنا آسمان تو جبریل امین آقا نے وحی لے کر کے ایک رمال تے رمال دے اندر نہ اما جی دی تصویر نے اس طرح چھپا کر کے لے کر کے آئے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر آئے نے آسمان تو وحیاں نازل ہو گئیاں نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے قول جبریل امین اللہ دا حکم لے کر کے آگئے نے جبریل اردا کر دے نے سونے خالق کائنات نے تو دے رشتے دا انتخاب فرما دیتا ہے صدیق دی بیٹی صدیق کائنات اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال تو دا نکاح کر دیتا جائے گا ادھر میرے منے تکے آجے اما جی دی اس ٹائم عمر 6 سال سی جدو اما جی دا نکاح میرے نبی صلی اللہ علیہ وسلم دے نال ہویا ہے رخصتی دے وقت اما جی دی 9 سال دی عمر تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی 40 سال دی عمر ایک ایسا عظیم جوڑا ہے رب دی زمین تے جن دا انتخاب آسمان والے رب نے کیتا ہے اور انہاں دے اندر پیار اور محبت اتنا ہے بخاری شریف دی حدیث ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے سنو ماں جی دی شان اور عظمت سننے والے ہو سنو کان لگا کر کے ماں جی دا مقام اور مرتبہ سننے والے ہو بخاری شریف اندر حدیث موجود ہے اپنیاں بیٹیاں نو اپنیاں بیٹیاں نو اس طرح دیاں حدیثاں سنایا کرو اس طرح دے واقعات سنایا کرو ہو سکتا کسے باپ دی بیٹی دا گھر وس جائے ہو سکتا باپ دی زندگی تے سکون آ جائے آندے نے جن دی تھی دکھی ہے اور دی جد دکھی ہے جن دی تھی سخی اور دی جد سخی ہے ادھر میرے منے تکے آجے درام اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اور اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس طرح سفر کر رہے ہیں تے نال نہ کچھ صحابہ بھی نے تے ماں جی بیان کر دیا نے اس وقت میں جسم دے اندر بڑی کم سا میں بڑی ہولی سا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیسا پیار ہوئے گا فوجی صاحب اور کیسیاں محبتاں آن گیا اما جی بیان کر دیا نے اس طرح اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نی میری پیاری عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کیوں نہ ہویا جو دوڑ لگائیے اما جی فرمان لگیاں میں کیا سونیاں کیوں نہیں آج دوڑ لگا لینے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو تسی اگے تشریف لے جاؤ صحابہ اگے تشریف لے گئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اور اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے آپس اندر دوڑ لگائی ہے اما جی اگے نکل گئیاں میرے نبی پاک پیچھے رہ گئے کیسی محبت ہوئے گی اور کیسی عقیدت ہوئے گی اما جی اگے نکل گئیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم پیچھے رہ گئے اما جی بیان کر دیا نے وقت گزردا گیا وقت گزردا گیا وقت گزردا گیا میں جسم اندر کافی وزنی ہو پاری ہو گئی ہیں جسم دے اندر اور پھر آپ دے نال میں سفر کر رہی ہیں سفر کرتے ہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نی میری پیاری عائشہ صدیقہ رضی اللہ عنہا آج میرا دل کر دائے دوبارہ پھر دوڑ لگائیے اوہ سبحان اللہ آج میرا پھر نہ دل کر رہا کیوں نہ ہے آج پھر دوبارہ دوڑ لگانے اما جی بیان کر دیا نے اس طرح اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو فرمایا تسی اگے تشریف لے جاؤ صحابہ اگے تشریف لے گئے میں آپ دے نال دوڑ لگائی دوسری مرتبہ دوڑ لگائی نا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اگے نکل گئے میں پیچھے رہ گئی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اگے جا کے
पिछा नू चेहरा करके फरमांदे ने नी मेरी प्यारी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा पहली दौड़ वाला बदला मैं पाक मुहम्मद ने तेरे कुल ले लिया है पहली दौड़ तू जित गई है ते ऐ दौड़ मैं पाक मुहम्मद जित गया सुभान अल्लाह कैसा प्यार और कैसी अकीदत सुभान अल्लाह रोहे जमीन ते इतना प्यारा जोड़ा मैनू नजर ही नहीं आया इतना प्यारा जोड़ा रोहे जमीन ते मैनू नजर ही नहीं आया कितना प्यार होएगा कितनी मोहब्बत होएगी आका नाल मुस्कुरा रहे ने और आपका मुस्कुराना खुदा दी कसम है बड़ा आला मुस्कुराना है मैं ताई तो मोहब्बत नाल किया करना ना मैं सदके नूरानी दंद ने मैं सदके नूरानी दंद ने जिवें मोती डब्बी विच बंद ने मैं सदके नूरानी दंद ने जिवें मोती डब्बी विच बंद ने खेड़े खिड़ना कह के लाम दे मेरे आका खेड़े खिड़ना कह के लाम दे बस जरा कोई मुस्कुराम दे मैं सदके नूरानी दंद ने जिवें मोती डब्बी विच बंद ने खेड़े खिड़ना कह के लाम दे बस जरा कोई मुस्कुराम दे पर जे चेहरे तबस्सुम आ गया वेड़े नू चानन ला गया वाह सोने मैं तोड़ी इसमत तो कुर्बान जावां इतना प्यार इतनी मोहब्बत और इधर मेरे मने तक ने खुतबे जुमे दा वक्त बड़ा मुख्तसर होया करता है कौन अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा ने इधर मेरे मने तक ना अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों किसी गज़वे ते जाया करते ना अपनियां बीवियां दे अंदर कुर्रा अंदाजी करया कर दे जिंदा नाम आया करदा मेरे आका उन्होंने अपने नाल गज़वे अंदर ले जाया कर दे और गज़वा बनो मुतलक एक गज़वा एक होया है अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा दा नाम आ गया है मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मां जी आयशा नु अपने नाल ले ले आए सहाबा भी जा रहे ने गज़वा बनो मुस्तलिक गज़वा अल्लाह ने बगैर जंग तो सहाबा नु फतह अता कर दी है बगैर जंग तो अल्लाह ने फतह नसीब फरमा दी है नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा इस गज़वे चो वापस आ रहे ने एक जगह ते आ करके ठहर गए ने खवातीन दे खैमे लैदा लगाए जांदे ने इधर मेरे मने तकना सहाबा दे खैमे लैदा लगा दिते गए ने अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया थोड़ी देर में इत्थे आराम कर लो अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा एक हार ले करके आईयां ने अस्मा बिनते अबी बकर दे कोल अस्मा बिनते अबी बकर इन्हां दियां हमशीरा ने इन्हां दे कोल एक हार ले करके आईयां ने जंग ते मैं जान लगियां अस्मा बिनते अबी बकर मैनू हार दे दे मैं वापस आवांगी ते तैनूं लौटा देंगी अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा जदों इस जगह ते आ करके ठहरे ने सहाबा और मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सिपाही अम्मा जी नु हाजत हो गई है अम्मा जी हाजत वास्ते तशरीफ लै गई ने हाजत तो फारग होई ने अम्मा जी दे कोल केड़ा हार अस्मा बिनते अबी बकर वाला ओ गुम हो जांदा है अम्मा जी हार लभना शुरू कर देंदियां ने इधरों काफिला रवाना हो जांदा है सहाबा ने समझिया हो सकदा है अम्मा जी सवारी ते सवार हो गईयां होन सहाबा वापसी दी तैयारी करदे ने एक होदज हुंदा है जेड़ा ऊंट ते रखिया जांदा है जिवें वाहना नहीं हुंदा होदज सहाबा
صحابہ نے اٹھایا ہے، اونٹ تے رکھ دیتا ہے۔ صحابہ نے سمجھیا اما جی ہود دے اندر نے، صحابہ نے سواریاں روانہ کر دیتیاں نے، صحابہ تھوڑے دے دور گئے نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت صفوان رضی اللہ تعالی عنہ نو مخاطب کر کے فرمایا، اے میرے پیارے صفوان، تو واپسی تشریف لے جا، جس جگہ تے آپا ٹھہرے سن کوئی مرد عورت رہ جائے انہوں نال لے کر کے آ جائیں۔ حضرت صفوان جدو واپسی آئے نے، اما جی ہار لب دیاں دوبارہ اس خیمے والی جگہ تے آئیاں نے۔ آپ دے آن تو پہلا قافلہ روانہ ہو چکے آئے، اما جی آ کر کے اٹھ لیٹ گئیاں نے۔ حضرت صفوان آئے نے، انہوں نے دیکھے آئے ام المؤمنین صدیقہ کائنات اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا لیٹیاں نے، تے حضرت صفوان پتہ ہی کی پڑھدے نے، انا للہ و انا الیہ راجعون۔ اما جی فرما دیاں نے، میں اپنے کناں دے نال اے الفاظ سنے نے۔ حضرت صفوان بڑے پریشان ہو گئے، بڑے حیران ہو گئے، تے پڑھ دے انا للہ و انا الیہ راجعون۔ امی جی تسی پیچھے رہ گئیاں جے۔ حضرت صفوان رضی اللہ تعالیٰ نے بیان کر دے نے، میں ماں جی نو سواری تے سوار کیتا ہے، سواری دی مہار پکڑ لئی ہے۔ اس طرح اجلا قافلہ نکلے ہیں نا، اے مدینے دے قریب ہے، دوپہر دا وقت ہے، اسی میں سے قافلے دنل جا کر کے شریک ہو گئے ہاں۔ عبداللہ بن ابی منافق جڑے مدینے دے منافق لوگ سن، انہوں نے دیکھے کہ انہوں نے اما جی تے تہمت لگا دیتی ہے، اما جی تے الزام لگا دیتے نے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم بڑے پریشان نے۔ اما جی بیان کر دیے نے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم پہلے طرح میرے نال گل نہیں کر دے، پہلے گھر اندر آندے سن تے مینوں عیش کر کے آواز ماریا کر دے سن، میں دوڑ کر کے آیا کر دی سن۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نال بڑیاں محبتاں کریا کر دے سن، بلکہ اما جی بیان کر دیاں نے جدو اللہ دے نبی خوش ہویا کر دے سن، میں ادوں بھی سمجھ آیا کر دی سن، جدو ناراض ہویا کر دے سن تے میں ادوں بھی سمجھ آیا کر دی سن۔ اس طرح اما جی فرمانے جدو خوش ہوندے سن نا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے پیار نال مینوں کیا کر سن عیش، کی کیا کر دے سن اے میری پیاری عائش۔ تے جدو آپ نو تھوڑا بہت غصہ ہوندا سی نا تے پھر میرا نام لے کے مینوں کہندے سن عائشہ رضی اللہ تعالی۔ تے نبی پاک دی محبت کتنی ہے، حدیث سے غور فرمانا۔ نبی پاک نے فرمایا کہ جدو میری عائشہ میرے تے خوش ہوندی ہے نا مینوں ادوں علم ہو جاندا ہے، تو تھوڑا بہت غصہ آ جائے نا میری پیاری عائشہ رضی اللہ تعالی عنہا نو ادوں ہی مینوں علم ہو جاندا۔ ہن تسی پوچھنا نبی پاک غیب جاندے سن؟ نہیں، توجہ فرما، کس طرح علم ہوندا ہے؟ آقا نے فرمایا میری پیاری عائشہ رضی اللہ تعالی عنہا جو تو خوش ہونی نا، خوش ہونی ہے تے ہر گل نال پتہ کیا نہیں ہے، مینوں محمد دے رب دی قسم ہے، اس کو سبحان اللہ، مینوں محمد دے رب دی قسم ہے تے میں سمجھ جانا اج میری پیاری عائشہ بڑی خوش ہے، بڑی راضی ہے۔ تو تھوڑا بہت جو غصہ کر لی نہیں ہے نا، نہیں میری پیاری عائشہ او دو تو ہر گل نال کہنی ہے مینوں ابراہیم دے رب دی قسم ہے، مینوں ابراہیم دے رب دی قسم ہے تے میں سمجھ جانا وا اتنا پیار، اتنی عقیدت، اتنی محبت۔ ادھر توجہ فرمانا، اما جی عائشہ بیان کر دیاں نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم پہلے طرح میرے نال گل نہیں کر دے، میں بلانیاں تے آقا بڑے کم بول دے نے، میریاں گلاں دا بڑا کم جواب دین دے نے۔ اما دی نو نا حاجت پیش آئی،
اما جی دے نال مصطح اس طرح باہر گئیاں حاجت واسطے تے مصطح حاجت تو فارغ ہوئیاں واپس آئیاں نے تے مصطح نو اس طرح ٹھڈا آ گیا ہے تے اے جیڑی مصطح دی ماں کہندی ہے اللہ مصطح تے اس طرح بد دعا دے دیتی اپنی زبان دی اندر تے اما جی فرمان لگیاں مصطح نو کیوں بد دعا دینی ہے نی مصطح دی اما مصطح نو کیوں بد دعا دے رہی ہے مصطح دا بدری صحابی ہے تے بدری تا بڑے نیک صحابی نے بدری تا رب دے بڑے لاڈلے صحابی نے تے مصطح دی ماں فرمان لگی نی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا جنہ نے تیرے تے تہمت لگائی ہے ان اندر میرا بیٹا مصطح بھی شامل ہے اما دی واپسی تشریف لے کر کے آئی ہیں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بڑے پریشان نے آقا گھر چوں نکل دے نے مسجد دے نبی منے آندے نے لوگ راستے اندر گلاں کر دے نے آقا مسجد دے نبی چوں نکل دے نے تے گھر نوں واپسی جاندے نے اے منافقین پھر بڑیاں بڑیاں گلاں کر دے نے میرے نبی بڑے پریشان نے میرے نبی بڑے غم زدہ نے آپ نے فرمایا ابو بکر 10 میں ہن کی کرا عمر 10 میں ہن کی کرا بلکہ تلونڈی نو سوال کیتا جاندا ہے 10 تو ان دے بارے کی کہنی ہے تے لونڈی کہندی ہے سونیا میں تا ماں دی عائشہ صدیقہ دے بارے انہاں کو جاننی ہاں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا انیاں کو پولیاں نے آٹا گن دین تے گن کے رکھ جان انہاں دے کلوں بکری آٹا کھا جاندی ہے انیاں کو مانج عائشہ پولیوں نے آقا فرماندے نے نہیں جس بارے تینوں سوال کیتا جاندا ہے ان دے بارے جواب دے کہن لگی سونے اللہ توڑی بیوی کدے بھی تونوں ایسی بیوی عطا نہیں کر سکدا بلکہ تونوں پاک تے دامنوں بیوی عطا کر سکدا ہے صحابہ نوں پوچھیا جاندا ہے جدو حضرت عمر بن خطاب رضی اللہ خدا عنہ دیاں واریاں آئیاں حضرت عمر بن خطاب رضی اللہ خدا عنہ نوں پوچھیا جاندا ہے تے میرے پیارے عمر دے بڑے پیارے الفاظ حضرت عمر بن خطاب رضی اللہ خدا عنہ فرماندے نے سونیا تواڈے اس رشتے دا انتخاب تسی کیتا سی یا کسے نے کیتا سی جے دنیا اندر کسے نے انتخاب کیتا سی پھر تا گل منی جا سکدی ہے جے تواڈے رشتے دا انتخاب آسمان والے رب نے کیتا ہے تے پھر اے گل کدے بھی ہو ہی نہیں سکدی آقا پھر بھی بڑے پریشان نے بڑے غم زدہ نے اما جی نے نا اجازت لئی آقا دے کولوں محبوب جی اگر تسی کہو پتہ چلیا خامند بیوی تھوڑا جیا بول بھی پین نا اچھی نیویں ہو بھی جائے تے ماپیاں تے جانا ہوئے تے خامند دی اجازت تو بغیر نہیں جانا چاہیے دلیل پوچھو گے اما جی فرمان لگیاں میں بڑی پریشان ہاں میرے کوئی گل ہی نہیں کردا تو میں ذہن بنایا میں اپنے والدین کو جاننی ہے والدین دے گھر اندر چلی جانی ہے اجازت لئی میں کیا سونے اگر تہاڈی اجازت ہوئے میں اپنے بابا ابو بکر صدیق رضی اللہ خدا بولو رضی اللہ خدا انہو دے گھر اندر تشریف لے جاواں اپنی ماں ام رومان دے کول تشریف لے جاواں آقا نے فرمایا چلی جا اما جی سمجھ گئیاں آقا میرے تے خوش نہیں دے ناراض نے اما جی فرماندیاں نے میں تشریف لے گئی آقا پھر تشریف لے کے آئے میں جدو گئی نا گھر دے اندر میں کہ ابو امی ام رومان اپنی امی نو مخاطب ہو کے فرمایا اپنے بابا ابو بکر صدیق نو تسی آقا نال گل کرو حضرت ابو بکر فرمان لگے اکھاں اندر آنسو آ گئے فرمان لگے نہیں بیٹی والدین دی بھلائی تھے گل کون مننے گا نہیں میری پیاری عائشہ کون تھے والدین دی گل مننے گا پھر میرے نبی تشریف لے کے آئے آقا آئے نا آقا کول بیٹھ گئے نے ادھر تک کو آقا فرماندے نے
نی پیاری عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جے تیرے کل کوئی گناہ ہو گیا ہے تے رب دے کلو معافی مانگ لے اماں جی دیاں اکھاں ڈل پئیاں تے اکھاں اندروں سواد ہے اماں جی کہندیاں نے سونیا اج تسی بھی لوگاں دیاں گلاں اندر آ گئے کیونکہ میرے نبی پریشان اتنے سن نا آقا فرماندے نے نی میری پیاری عائشہ رضی اللہ تعالی عنہا اگر تیرے کل کوئی گناہ ہو گیا ہے تے رب کولوں معافی منگ لے اماں جی دیاں اکھاں ڈل پئیاں تے اماں جی پتے کی آندیاں نے سونیا حضرت یعقوب نبی دا نا ہی بھول گئیاں اتنا دکھ اتنی پریشانی آندیاں پتے کی نے جس طرح یوسف نبی دے ابو نے صبر کیتا سی اج میں اوویں صبر کر کے وکھاواں گی انما اشکو بسی وحزنی الاللہ انما اشکو بسی وحزنی الاللہ سونیا جس طرح حضرت یوسف نبی دے ابو نے صبر کیتا سی آج میں انہیں صبر کر کے وکھاواں گی دکھ اتنا ہے پریشانی اتنی ہے ماں جی عائشہ نو حضرت یعقوب نبی دا نا ہی بھول گیا ہے تے ادھر میرے منے تکے آ جے ادھر آسمان تو جبریل وحی لے کر کے آ جاندا ہے آسمان تو قرآن نازل ہو رہا ہے اللہ نے آسمان تو فوراً قرآن نازل فرما دیتا ہے اللہ فرماندے نے الخبیثات للخبیثین آئے آئے کیڑے ویلے یاد آئے قاری عبدالحفیظ فیصلہ آبادی سب کو رحمت اللہ علیہ خدا دی قسمیں ایتاں پڑھنیاں چڑیاں لا دینیاں اللہ نا دی قبر نو نور نل منور فرما دے آمین کہو اور اتنا ماں جی عائشہ دے نل پیار اتنی محبت قاری صاحب نے دعا کی تھی اللہ مار جانے موت دا پیغام آ جانے جے میں نو 17 رمضان نو موت نصیب فرما دے میں جس دن میری امی دنیا تو گئی ہے اللہ میں ساری زندگی امی امی کرتا رہا ہوں اللہ میں اپنے جسم تے امی جی دی خاطر کوڑے بھی کھا دینے اللہ جے تو اس دن میں نو موت دے دینے تے تیرے خزانے اچھے کمی کوئی نہیں دی پھر اللہ نے قاری صاحب دیاں دعاوں قبول فرمائیاں پھر پوری دنیا نے دیکھیا 17 رمضان تے قاری صاحب اسے دنی دنیا تو جا رہنے جس دن میری ماں جی دا وفات دا دینے مقدرہ تے قسمت دیاں گلہ ہویا کر دیاں نے قرآن نازل ہویا اماں جی دی عظمت اور شان دے بارے اور پاک دامنی دے بارے قرآن سنو تے کھل کھلا جاؤ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم قرآن اترے آئے لہم مغفرۃ ورزق کریم اللہ فرماندے نے سونے خبیث عورتاں خبیث مرداں واسطے نے او گندے مرد گندیاں عورتاں واسطے گندیاں عورتاں گندیاں بندیاں واسطے فرمایا پاک دامن عورتاں پاک مرداں واسطے پاک دامن عورتاں پاک مرداں واسطے آسمان تو قرآن نازل ہو گیا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے تے مسکراہٹاں آ گئی ہیں اماں
جی مسکرا پئیاں نے، میرے پیارے صدیق مسکرا پے نے، اما جی رومان مسکرا پئیاں نے، میرے نبی تشریف لے کر کے آئے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے خطاب ارشاد فرمایا، لوگوں او ماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا نو میں ماں بننے آئے، جن دی پاک دامنی دی گواہی آسمان تو خود رب رحمان دے رہا ہے۔ اسی انہوں اپنی ماں مننے، اسی فخر محسوس کرنے ہیں، اور جے میں گل کراں تے شک کوئی نہیں، اسی سینہ تان کے آنے ہیں، اسی اس ماں دے بیٹے ہیں جن دی پاک دامنی دی گواہی اللہ نے آسمان تو خود دیتی، کہو سبحان اللہ۔ اور اماں جی عائشہ توجہ فرمانا، وقت بڑا مختصر ہے، اے نوے نوے جملے نا میں توڑی چولیاں دی زینت کر جاما، اور بڑے پیارے جملے سن کے کھل کھلا جایا جے۔ کون اماں جی عائشہ نے؟ صاحب دل تڑپیا تے موتی پرو دیتے، فرما دینے صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا۔ اوہ سبحان اللہ، خدا دی قسم جملے سن کے سینے ٹھنڈ پوے گی، نہ پوے تو میں نے پھر کے آجے، توجہ نال پیار نال سنو ذرا۔ صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، مقدر وا تیرے عائشہ نبی کا سنگ تم نے پایا، مقدر وا تیرے عائشہ نبی کا سنگ تو نے پایا، تو امی آپ سچی ہے، تو امی آپ سچی ہے، تیرا حجرہ بھی سچا ہے، تو امی آپ سچی ہے، تیرا حجرہ بھی سچا ہے، یہ سچوں کا گھرانہ ہے، نبی نے خود یہ فرمایا، یہ سچوں کا گھرانہ ہے، نبی نے خود فرمایا، تیرے رونے کا عائشہ، تیرے رونے کا عائشہ میں اللہ مول ڈالوں گا۔ ماں جی روندیاں سننا تو مت لگی، تیرے رونے کا عائشہ میں اللہ مول ڈالوں گا، قیامت تک تیرے حجرے میں مدنی کو سلا دوں گا، تیرے رونے کا عائشہ میں اللہ مول ڈالوں گا، قیامت تک تیرے حجرے میں مدنی کو سلا دوں گا، صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا۔ اور کون اماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا نے، ادھر تک نہ وقت بڑا مختصر ہے، جے کڑی میرے ہاتھ اندر ہوندی میں ٹائم روک دیندہ تو تنوں دس دا کون صدیقہ کائنات اماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا نے۔ آخری گل سنو تے گل مقام کنا دیاں کھڑکیاں میرے منے کرے آجے، اماں جی فرما دیاں نے آپ دے نال میری اتنی محبت، آپ بھی میرے نال بڑا پیار کر دینے، ممی بڑا پیار کرنی ہے، محبت کتنی ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے آخری ایام نے، میرے نبی دنیا تو جان والے نے اس طرح 70 احد شہیدہ واسطے دعا کر کے میرے نبی واپسی تشریف لے کر کے آئے، ایک جنازہ تے جنازے تو واپسی تشریف لے کر کے آئے، آپ کی طبیعت دن بدن خراب ہوندی جا رہی ہے، آپ نے اپنے متھے مبارک دے ایک ریشمی کپڑا بنے آئے، آپ بخار دی وجہ تو انہوں کو گرم ہو گیا ہے، آپ نے بخار دو بندیاں جنائے، آپ تشریف لے کے آئے، آپ فرماندے نے کل کندی واری ہے، کل میں کندے حجرے اندر ٹھہراں گا، کل میں کندے حجرے اندر ٹھہراں گا، مومنہ دیاں ماما سمجھ گئے، مومنہ دیاں ماما سمجھ گئیاں، اللہ
دے نبی صلی اللہ علیہ وسلم دا دل کردا ہے میں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرے اندر ٹھہراں تے مومنہ دیاں ماواں اجازت دے دیندیاں نے سونیا جتھے تہاڈا دل چاہندا ہے جس حجرے اندر تسی ٹھہرنا چاہندے ہو قیام کرنا چاہندے ہو میرے نبی صلی اللہ علیہ وسلم ماں دی عائشہ صدیقہ دے حجرے اندر تشریف لے کر کے آ گئے نے اے بیماری دے ایام نے اس تو پہلا نے ایک دفعہ ماں جی تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بیٹھے نے تے پیار پیار دیاں گلاں شروع ہو گئیاں پیار محبت دیاں گلاں تے آقا فرمان لگے پیاری عائشہ تو میری زندگی جو فوت ہو جائیں میں تینوں آپ غسل دیواں تینوں کفن پہناواں تیرا جنازہ میں پاک محمد خود ادا کراں تے اماں جی مسکرا پئیاں کہن لگے آہو سونیا تسی بھی چاہندے عائشہ فوت ہوئے تے میں دوسری شادی کرا عائشہ دی جگہ تے کہ اور بیوی لے آواں اے پیار محبت دیاں گلاں نے سبحان اللہ اور اے میرے محبوب دے آخری ایام نے اور محبت اتنی ہے اے تک نہ درا اماں جی بیان کردیاں نے آخری ایام نے دن گزر دے جا رہے نے یکم ربیع الاول آئے تے دن بدن طبیعت خراب ہوندی جا رہی ہے حتیٰ کہ 5 ربیع الاول آ گیا ہے 7 ربیع الاول آ گیا ہے زندگی دے آخری بالکل ایام آ گئے تے آپ نے کو کمزور ہو گئے آپ اٹھ کر کے مسجد نبوی اندر نہیں جا سکتے آپ فرماندے نے 7 کنویں دا پانی منگوایا جائے 7 مشکیزیں اندر 7 کنویں دا پانی منگوایا جاندا ہے آپ نے کٹا اندر بٹھا دیتا جاندا ہے آپ نے غسل دے دیتا جاندا ہے آپ نے تھوڑی جی ہوش آئی ہے صحابہ مسجد نبی اندر لے گئے نے میں صرف مختصر گل دسنا چاہنا ہاں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دیاں محبتاں اور کتنا پیار کتنی عقیدت ہے اما جی بیان کرتیوں نے آخری ایام نے آپ اس طرح چار پئی تے لیٹے نے تے آپ نے کو کمزور ہو گئے نے بیماری نے انہا حملہ کر دیتا ہے آپ اٹھ کر کے نہیں بیٹھ سکتے میرے نبی صلی اللہ علیہ وسلم اس طرح میرے بھائی عبد الرحمن بن ابی بکر تشریف لے کر کے آئے انہوں نے مسواک لئی ہے حضرت عبد الرحمن بن ابی بکر نے منہ اندر مسواک پائی ہے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی نظرہ جم گئیاں مسواک تے میں سمجھ گئی آپ دا دل کردہ ہے میں مسواک کر اما جی فرماندیاں نے میں کول تشریف لے کر کے آئی میں پوچھیا سونیا کیا تسی مسواک کرنا چاہندے ہو کیا مسواک دا ارادہ رکھ دے ہو میرے نبی بول نہیں سکتے بیماری نے نہ حملہ کر دیتا ہے آپ اشارہ کر کے فرماندے نے ہاں ہاں میں مسواک کرنا چاہنا ہاں اما جی فرماندیاں نے میں مسواک لئی ہے آپ نے مسواک دیتی ہے کمزور آپ اتنے نے مسواک نرم خود نہیں کر سکتے میرے محبوب اس طرح میں نے واپسی مسواک دے دیتی ہے میں اپنے منہ اندر مسواک پائی ہے انہوں چبایا اچھی طرح تے میں صاف کرن لگیاں یا تون لگیاں آقا فرماندے نے نہیں میری پیاری عائشہ اے میں نے اپنے منہ تو نکال کر کے مسواک اس طرح ہی دے دے اللہ نے ماں جی عائشہ دا تے میرے پاک محمد دا آخری وقت لواب بھی کٹھیاں فرما دیتا ہے لواب بھی اللہ نے کٹھیاں کر دیتا ہے اما جی فرماندیاں نے آخری ایام نے آپ دنیا تو جان والے نے کتنی محبت ہوئے گی سبحان اللہ واہ ماں جی عائشہ میں تو ڈی عظمت تو قربان جاواں تے لاکھ وار جاواں آمین کہو سبحان اللہ اور خدا دی قسم ایسی ساڈی ماں پاک دامنا کہو سبحان اللہ اتنی عظمت والی اتنی شان والی اتنی بلندی والی سبحان اللہ میں تائیں آنا نا اسی بیٹا ہونتے فخر محسوس کرنے ہیں کہو انشاءاللہ سانو اس چیز تے فخر ہے کہ نہیں کیوں جی جنہوں فخر ہے گا وہ تو بولو فخر ہے جے کہ نہیں کیوں جی ماں جی ایسا ساڑی ماں ہے کہ نہیں روحانی ماں ہے نا انشاءاللہ توجہ فرمانا غور فرمانا
ماں جی فرماندیاں نے آخری ایام نے اب دنیا تو جان والے نے حجرہ بھی میرا ہے گود بھی میری ہے کہو سبحان اللہ گود میری ہے تے سر کندہ ہے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا کتنا پیارا منظر ہوئے گا گود میری ہے سر آپ دے تے میں رج رج کے آپ دے چہرے دا دیدار کر رہی ہاں اے شرف کسے نو آپ دیاں بیویاں جو حاصل نہیں ہویا اے مینوں حاصل ہویا ہے تے آپ فرماندیاں نے چراغ ہے نا اس وقت حسن پہلے وقت اندر چراغ آپ فرماندیاں نے تیل ختم ہو گیا تے میں اس طرح ہمسایاں دے کرو تھوڑا جیا تیل لیا چراغ آلے اندر پایا روشنی کی تھی آج میں محبوب دا رج رج کے دیدار کر لواں آقا دا چہرہ تک لواں واہ ماں عائشہ میں تیری عصمت تو قربان جاواں اور لاکھ وار قربان جاواں اچھی عظمت ہے امی عائشہ دی کہہ گیا فیصلہ آباد دا قاری عبدالحفیظ فیصلہ آبادی رحمت اللہ علیہ اپنے انداز اندر اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے صدیقہ قاری یا حافظہ عالمہ میرے پاک محمد دی سونی بیوی دسے اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے صدیقہ قاریہ حافظہ عالمہ میرے پاک محمد دی سونی بیوی دسے اچھی عظمت ہے امی عائشہ دی اماں جی بیان کر دیا نے پھر آخری دن دنیا تو جان والے نے تے میرا حجرہ ہے میں آپ دی زبان دی اندروں سنیا سی نبی جتھے فوت ہوندے انہوں اتھے دفن کر دیتا جاندہ ہے اماں جی فرما دیا نے اے مینو اعزاز حاصل ہے ادھر تک تو گل مقامہ آخری وقت اللہ نے میرا تے آپ دا لواب بھی کٹھیاں فرما دیتا ہے گود میری ہے تے سر آپ دا ہے چہرہ آپ دائے تے اکھا میریاں نے میں رج رج کے آپ دا چہرہ تک رہی ہیں اماں جی فرما دیاں نے آپ دنیا تو رحلت فرما گئے تے آخری ایام نے تے میں آپ دے ہونٹاں دے نال اپنا کن مبارک لگانی ہے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ہاتھ اٹھائے نے آستہ آستہ ہاتھ اس طرح زمین منے آ رہے ہیں تے آپ پڑھ رہے ہیں ان للموتی سکرات اللہ موتیاں سختیاں بڑیاں نے نال پڑھ دینے اللہم بالرفیق الاعلی اللہ منو اچھا ساتھ اچھا رفیق نصیب فرما دینے اماں جی فرما دیاں نے آستہ آستہ آپ دے ہاتھ نیچے آ رہے ہیں تے 12 ربیع الاول تے سوموار دا دینے تے میرا حجرہ تے آپ وفات پا گئے پھر مینو یہ بھی اجازت حاصل ہے آپ نو میرے حجرے اندر دفن کر دیتا جاندہ ہے اے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا دی عظمت اور شان ہے اور آؤ قرآن سنو تے گل مقائی ہے اللہ فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ساڑھے بزرگ بیٹھے نے جمعہ تو پہلا فرما رہے سن حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دے اشعار بھی سنا دے آجے لو آخری اشعار سنو تے گل مقائیے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ نو جدو چوتھی کھنجر وجے میرا قید جدو شہید ہویا 23 مارچ گزر کر کے گیا ہے لاہور دا قلعہ لچمن سنگھ تے میرا قائد شہادت تو 45 منٹ پہلا للکاراں پا گیا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
कहो सुभान अल्लाह। व इज़ा अख़ज़ल्लाहु मीसाक़न नबीय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाअकुम रसूल मुसद्दिक़ुल लिमा माअकुम। हज़रत यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह ने कुरान पढ़ना ते नाल कहना परवाने आ तक ले मेरे मने ते कुरान दियां ज़ियारतां कर ले। अल्लाह कुरान कादा फुल्लां दा गुलदस्ता बना दिता ही। कुरान अंदर इतनी मिठास इतनी लज्जत, कुरान दी एक आयत दा मुकाबला शहद दा ड्रम भी नहीं कर सकदा। ते गल मुकदी मुका देवां फरमाना अपने अंदाज अंदर फौजी साहब अपने अंदाज अंदर फरमाना तुहाडी तां बड़ी मुहब्बत रही ना उन्हां नाल, तुसीं हो सकदा वक्त गुजारे होए उन्हां नाल। उन्होंने अपने अंदाज अंदर फरमाना ओ आसमान तो डिग के भी नहीं मरदा। ढिले पै गए हो। ओ आसमान तो डिग के भी नहीं मरदा। बुढ़ा रिज़्क दा जिसदा हरिया होवे दरिया भी उसनू डोबदे नहीं। हाथ जिसदा खुदा ने फड़िया होवे बच्चे मापे भाई ओनू याद पैंदे। बच्चे मापे भाई ओनू याद पैंदे। जेड़ा मौत दे सफर ते तुरिया होवे बच्चे मापे भाई ओनू याद पैंदे। जेड़ा मौत दे सफर ते तुरिया होवे ओ आसमान तो डिग के भी नहीं मरदा। बुढ़ा रिज़्क दा जिसदा हरिया होवे दरिया भी उसनू डोबदे नहीं। हाथ जिसदा खुदा ने पढ़िया होवे बच्चे मापे भाई ओनू याद पैंदे। जेड़ा मौत दे सफर ते तुरिया होवे ते कच्चे पक्के वालिया मस्जिद अर रहमान अंदर आन वालिया अखां फेर जांदे कई यार बेली। अखां फेर जांदे कई यार बेली। अखां फेर जांदे कई यार बेली। औखा वेला जदो जमते बनया होवे खंजर 10 वजन पावे लाख वजन ओ मरदा नहीं जे रब्बो ना मरिया होवे। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।